بلا تاخیر بلا تحمید عوام دا ٹائم بھی انشاءاللہ اسی ضائع نہیں کران گے. انشاءاللہ تہاڈا ایک ایک منٹ ایک ایک سیکنڈ انشاءاللہ بطور امانت ہے. انشاءاللہ جتنی دیر مسجد دے اندر بیٹھو گے انشاءاللہ اجر و ثواب تہاڈا لکھیا جائے گا. بلا تاخیر میں دعوت خطاب دے رہے ہیں خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب انشاءاللہ اپنے مخصوص انداز دے اندر خطاب فرمائیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا. کیویں میں بولاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا. نعمتاں ہزاراں بے شمار دتیاں نعمتاں ہزاراں بے شمار دتیاں گنیاں نہ جان لاتا داد دتیاں. دتا رہن سہن لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا. اکھاں نک کن دند موتین مول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے. اکھاں نک کن دند موتین مول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے. بولن نو دتی اے زبان مالکا سانو تو بنایا انسان مالکا. سارے احسان مولا تیرے بے حد
سارے احسان مولا تیرے بے حد آ ایک احسان جیڑا ساریاں تو ود آ ایک احسان جیڑا ساریاں تو ود آ دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نل میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم بھائی مجیب الرحمن مرجالوی صاحب حفظہ اللہ، اور میرے فاضل بھائی محترم بھائی افضل شاکر صاحب اور انہاں دی پوری ٹیم، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ اچ قبول فرما لے۔ احباب ذی وقار، اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ تعالیٰ دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے، اللہ تعالیٰ تبسم فرماندے۔ اللہ تعالیٰ کیویں مسکراندے نے؟ جس طرح اسی کہہ کے لا کے ہسنے ہاں نا، اللہ انج نہیں مسکراندے۔ اللہ رب العالمین خود مسکراندے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی فرماندے۔ یہی وجہ ہے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان کردے نے، اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اکثریت نال ویکھیا تے آپ نو مسکراندیاں ویکھیا، آپ دے چہرے تے تبسم ہو، رونق ہو۔ اللہ تعالیٰ نو یہ عمل اتنا پسند ہے کہ اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جدوں دو مسلمان آپس وچ ملاقات کردے نے تے ایک دوسرے مسلمان نو خندہ پشانی نال مسکرا کے جدوں سینے لاندے نے، اللہ انہاں دے مسکران نو صدقے دا اجر عطا فرما دے نے۔ انہاں دا مسکرانا اللہ صدقہ بڑھا دے دے۔ تو اس واسطے میرے بھائیو، اللہ تعالیٰ نو یہ عمل پسند بڑا ہے۔ اللہ رب العالمین کدوں مسکراندے نے؟ اللہ اپنے محبوب بندیاں دیاں اداواں ویکھ کے مسکراندے نے، اپنے پیاریاں نو ویکھ کے مسکراندے نے۔ اور یہ چھوٹی جی بات نہیں، وہ انسان اتنا خوش نصیب اور خوش بخت انسان ہے جنہوں ویکھ کے اللہ رب العالمین مسکرا دے۔ حدیث پاک اندر آندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس بندے وال ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دینا، اللہ تعالیٰ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیندے۔ اور فرمایا جس بندے وال ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین، اللہ تعالیٰ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیندے۔ پھر اگلے الفاظ بھی نے، فرمایا جس بندے نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ تعالیٰ بغیر حساب تو اس بندے نو جنت دا داخلہ عطا فرما دے۔ کتنا خوش قسمت وہ انسان ہے، کتنا عظمت شان والا وہ انسان ہے جنہوں ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین، اللہ تبسم فرما۔ یقیناً وہ بندہ بڑی شان والا۔ میرے مسلمان بھائیو، ایک گلاں سنن تو بعد میرے دل اندر بھی ایک خواہش پیدا ہوندی ہے اور تواڈے دل اندر بھی ایک خواہش پیدا ہوندی ہے بھی اسی انج دے بن جائیے کہ اللہ تعالیٰ سانو ویکھ کے مسکران لگ جان، اسی بھی انج دے خوش نصیب بن جائیے کہ اللہ تعالیٰ سانو ویکھ کے تبسم فرمان۔
اگر تسی چاہتے ہو نا کہ اللہ رب العالمین تنوں ویکھ کے مسکران لگ جان تو میری اج دی گفتگو نو بڑی توجہ نال سماعت فرما لو۔ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے، دو چار ایسے عمل تانوں میں اج دس کے جانے نے، اگر وہ تسی کرن لگ جاؤ وہ خوبیاں تواڈے چ پیدا ہو جان تے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے۔ آؤ ذرا توجہ فرمایا، غور کریا جی۔ سب تو پہلی گل ذہن وچ رکھو، بندہ انہوں ویکھ کے خوش ہوندا ہے، انہوں ویکھ کے راضی ہوندا ہے جہدے نال بندے نوں محبت ہوئے، جہدے نال بندے نوں پیار ہوندا ہے نا، انہوں ویکھ کے بندے دے چہرے تے رونق آ جاندی، بندہ انہوں ویکھ کے خوش ہو جاندا۔ تے اللہ تعالیٰ بھی انہاں نوں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ تعالیٰ محبت کردے نے، جڑے اللہ نوں پیارے نے۔ پتہ لگا بھی سب تو پہلے اگر اللہ تعالیٰ اسی چاہنے ہاں کہ اللہ سانوں ویکھ کے مسکرائے تو پھر اللہ دی محبت حاصل کرنا پے گی، اللہ دا پیار حاصل کرنا پینا ہے۔ تے اللہ دی محبت کیویں لبے گی؟ او دا شارٹ کٹ فارمولہ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بیان کیتا ہے۔ آؤ ذرا تسی توجہ کرو اس گل تے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا محبوبہ اپنی امت دے لوگاں نو آگاہ کرو، اپنی امت دے لوگاں نو پیغام سناؤ۔ کنہ لوگاں نو؟ جڑے چاہندے نے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، جڑے چاہندے نے مولا کریم دی محبت نصیب ہو جائے، جڑے چاہندے نے اللہ دا قرب حاصل ہو جائے، جنہ لوگاں دی یہ خواہش تمنا ہے اسی اپنے رب دے محبوب بندے بن جائیے، اللہ دے پیارے بن جائیے، انہاں لوگاں نو کہہ دیو نا قل ان کنتم تحبون اللہ، فرمایا جڑے اللہ دی محبت دے طلبگار نے انہوں نے ایک فارمولہ دسو۔ اللہ جی کیڑا فارمولہ ہے؟ اللہ فرماتے نے فاتبعونی یحببکم اللہ، فرمایا دنیا کائنات دے لوگو چاہندے ہو اللہ تڑ نال پیار کرے پھر میرے نبی دی اتباع کریا کرو، فاتبعونی میرے نبی دی پیروی کرنے والے بن جاؤ۔ حضرات محترم تسی قرآن پاک دا مطالعہ کر کے دیکھو، علماء تشریف فرمانے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے کئی ایک مقامات تے لفظ اطاعت بولے ہے، ایتھے اللہ نے لفظ اتباع بولے ہے۔ اطاعت دا معنی سادے لفظاں دے اندر میرے نبی دا کہنا مننا، اللہ دے رسول دے آکھے لگنا، جتھے میرے نبی دا فرمان آ جائے سر تسلیم خم کر لینا۔ حضرات محترم اتباع دا معنی نبی پاک دی پیروی کرنا، اتباع دا معنی میرے نبی دا طریقہ اختیار کرنا، اتباع دا معنی اپنی زندگی انج گزارنا جویں اللہ دے رسول نے گزاری ہے۔ اللہ فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ۔ مولا کریم فرماتے نے دنیا کائنات دے لوگوں تحقیق اساں اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، اساں اپنے نبی دی زندگی تواڈے واسطے اسوہ حسنہ بنائیے۔ کامیابی دی دلیل میرے نبی دا طریقہ ہے، کامرانی دی ضمانت میرے نبی دا اسوہ حسنہ ہے۔ اس واسطے گجراں والا دے رہن والیو میرے مسلمان بھائیو اللہ دے نبی دی اتباع کریا کرو۔ میرے نبی دی اتباع پتہ ہے کس چیز دا نام ہے؟ نمازوں جو پڑھنی
پڑھنی ہے جویں آمنہ دے لال نے پڑھی حج اونج کرنا ہے جویں آمنہ دے لال نے کیتا صدقہ زکات جیڑا بھی نیکی دا عمل کرنا ہے اپنی زندگی دے شب و روز انج گزارنے نے جویں آمنہ دے لال نے گزارے نے میرے پیغمبر دی سیرت نو سامنے رکھنا ہے میرے نبی دے کردار نو سامنے رکھنا ہے یہودیاں دے طریقے نہیں اپنانے عیسائیاں دے طریقے نہیں اپنانے غیر مسلم دے طریقے نہیں اپنانے جان دیو اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی سخت وعید فرمائی فرمایا جنہ لوگاں نے ساڈا طریقہ چھڑ کے یہود و نصارہ دا طریقہ اپنایا غیران دا طریقہ اپنایا فرمایا ایسے لوگ ساڈے وچوں ہی نہیں نے انہاں دا تعلق انہاں دے نال ہی ہے اور یاد رکھ بندہ طریقہ او دا اپناندا ہے جہدے نال بندہ پیار کردا ہوے جہدے نال بندہ محبت کردا ہوے تے جہدے نال بندہ محبت کردا ہے قیامت والے دن اون دے نال کھڑا کیتا جائے گا میرے مسلمان بھائی اج تینوں جناب چیز بری نہیں لگدی لوگ کہندے نے لو جی کی ہو گیا اگر اسی داڑھی دا ڈیزائن بنا لیا تے ہو کی گیا ہے اگر اسی شلوار ٹخنیاں تو اونچی نہیں رکھ دے تے ہو کی گیا ہے میرے بھائی ہویا پتہ ہے کی ہے تو اللہ دے نبی دا طریقہ چھڑ کے یہود و نصارہ دا طریقہ اپنا لیا ہے تے جنہیں یہود و نصارہ دا طریقہ اپنایا میرے نبی دا چھڑیا میرے نبی دی سفارش تو محروم ہو گیا ہویا پتہ ہے کی ہے اللہ اکبر جنہیں غیر دا طریقہ اپنایا ہے انہیں کل غیر دے نال کھڑیا ہونا ہے اللہ دی بارگاہ دے اندر انہیں ہندو جناب یہود و نصارہ دے نال کھڑیا ہونا ہے اس واسطے میرے مسلمان بھائیو طریقہ کملی والے دا اپناؤ اور میرے پیغمبر دا طریقہ اپناؤ گے پھر پتہ ہے کی ہوئے گا آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ محبوب پیغمبر فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ اکبر او بندہ جنہیں میری سنت نال پیار کیتا ان سمجھو نا جنہیں میرے نبی دے طریقے نال پیار کیتا جنہیں میرے نبی دی اتباع دے اندر زندگی گزاری آقا فرماندے نے جنہیں میری سنت نال پیار کیتا گویا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں میرے نال پیار کیتا کہانا مایا فی الجنہ او جنت چ میرے نال ہوئے گا جیڑا میرے نبی دا طریقہ اپنائے گا او جنت چ میرے نبی دا گوانڈی بن جائے گا جنت چ میرے نبی دا پڑوسی بن جائے گا لہذا طریقہ میرے کملی والے دا اپنانا ہے پتہ نہیں غیران دے پیچھے لگ کیوں جاندے ہو یار تسی اللہ دے رسول دی سیرت کوئی کمی ویکھ لئیے میرے نبی دے طریقے کوئی کمی ویکھ لئیے او نہیں بھائی اللہ نے میرے نبی نو ہر لحاظ نال اشرف و اعلیٰ بنایا ہے پوری کائنات تو اللہ تعالیٰ نے میرے نبی نو اعلیٰ اور اشرف بنایا ہے تو چھڑ کے پتہ نہیں غیرہ والے پیاسے کیوں چلا جانا ہے میرے نبی دی سیرت ایڈی کمال دیے اللہ اکبر اگر توجہ کرو نا میں تواڈے جذبات نو ذرا گرماواں ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی بڑی کمال ہیں وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں جہاں پہ سوچ بھی بڑی محال ہے ادائیں آپ کی ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا ان کی مدحت میں سارے کا سارا رب نے قرآن بنایا اندھیرے کھو گئے اجالے ہو گئے اندھیرے کھو گئے اجالے ہو گئے میرے حضور کا ایسا میرے حضور کا ایسا جمال ہے ادائیں آپ کی وفائیں آپ کی ادائیں آپ کی بڑی کمال ہیں وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں جہاں پہ سوچ بھی بڑی محال ہے
ادائیں آپ کی۔ اللہ اکبر۔ طریقہ میرے نبی دا اپنانا ہے۔ اور یاد رکھو رمضان المبارک دا مقدس اور مبارک مہینہ آ رہا ہے، یہ اسی نیکیاں بڑھ چڑھ کے کرنیاں، روزے رکھنے، نفل پڑھنے، صدقات و خیرات۔ ایتھے گل ذہن وچ رکھ لو، ہر عمل دی قبولیت دی کوئی شرائط نے قرآن و سنت اندر، اتنی دیر تک اللہ دی بارگاہ وچ کوئی عمل قبول نہیں کیتا جاندا۔ شرطاں تے بڑیاں نے، موٹیاں موٹیاں چار تانوں اج دس جاں ذہن وچ رکھیا جے۔ اگر کسے بندے چ چار صفتاں وچوں ایک بھی نہ پائی جاندی ہوئے، اس بندے دی کوئی نیکی اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ ہن سن لو، پہلی وہ بندہ عقیدہ توحید والا ہونا چاہیے۔ اگر اللہ دی ذات نال شرک کردا ہے تے پھر ابو جہل پاواں بیت اللہ دے 56 حج کر لے، کوئی فائدہ نہیں لبدا۔ مشرک بندے دی نیکی اللہ قبول نہیں کردے، توحید پرست بندے دی نیکی اللہ قبول کردے۔ دوسرے نمبر تے نیکی اللہ دی رضا واسطے کیتی جائے، ریاکار دی شہادت بھی اللہ نے قبول نہیں کرنی۔ اللہ دی رضا واسطے نیکی کرنی ہے، ریاکار بندے دی نیکی اللہ قبول نہیں کردے۔ تیسری شرط، عمل جڑا کرنا ہے وہ نبی پاک دی سنت دے مطابق ہونا چاہیے، اپنی مرضی دا عمل بھی اللہ نے قبول نہیں کرنا۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، اپنی خواہش دی، اپنی من مرضی کر کے۔ اچھا ایک سادی گل دساں، پسادے جا میں بندہ راوی دا رہن والا، اگر اسی اپنی مرضی دے عمل کرنے ہوندے نا بھائی، نبی پاک دا طریقہ نہ اپنانا ہوندا، اپنی مرضی نال ہی نیکی کرنی ہوندی، پھر نبی دے آن دا مقصد ہی کوئی نہیں سی۔ نبی دے آن دا مقصد یہ ہے کہ لوگاں نو جین دا، اللہ دی عبادت دا ول دسن واسطے آئے نے، تے اپنی مرضی دا عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ اثر پڑھی جے 4 فرض پڑھے نے، مغرب دے 3 پڑھے نے، بندہ کہے 4 پڑھیے یار، بہتیاں نیکیاں، زیادہ قیام، زیادہ سجدے، زیادہ قرآن قبول ہونیاں نہیں ہونیاں۔ اللہ دے نبی نے 3 پڑھیاں نے، تسی 4 نہیں پڑھ سکتے۔ طریقہ حضور دا ضروری ہے۔ چوتھی شرط یہ، عمل کرنے والا بندہ رزق حلال کھان والا ہوئے، حرام خور دی بھی اللہ نیکی قبول نہیں کردے۔ عمل کرنے والا بندہ حلال کھان والا ہویا، حلال کھان والے دی نیکی قبول ہے۔ حرام خور او پاویں رشوت دے ذریعے کھاوے، او سود دے ذریعے کھاوے، یا حرام اشیاء ہی کھاوے۔ حرام جڑا بندہ ایک لقمہ حرام دا کھاندا ہے نا، 40 دن اس بندے دی کوئی عبادت قبول نہیں۔ 40 دن تے میں سوچنا ہوں نا، جے 40 دن بندہ مر گیا تے بنے گا کی؟ حرام تو بچ جاؤ۔ اللہ اکبر۔ حضرات محترم، میں جڑی بات سمجھا رہا، میرے نبی دا طریقہ اپناؤ، اللہ دے رسول دے فرما بردار بن جاؤ۔ اگر تسی بنو گے نا نبی پاک دے فرما بردار، اللہ اکبر، کائنات دے ربا، گجراں والا دے رہن والے، اے میرے غیور مسلمان، اے نوجوان بھائی، میری ماما بہنا، اللہ دے نبی دی تابعداری کرن گے انشاءاللہ سونیا۔ اسی اگر نبی پاک دا طریقہ اپنا لئیے، پھر سانوں کی ملے گا؟ اللہ فرماتے نے یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ اللہ فرماتے نے اگر تسی میرے نبی دا طریقہ اپنا دو، پھر میں تہاڈے نال محبت کرن لگ جاواں گا، میں تہاڈے نال پیار کراں گا، میں تہاڈے نال عقیدتاں رکھاں گا، اپنا محبوب بندہ بنا لاں گا۔ تے جدوں اللہ تے نال پیار کرے گا نا گجراں والا دے رہن والیا، اللہ تعالی تیری زندگی دے سارے گناہ معاف کر چھڈے گا۔ اللہ فرماتے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اسی تواڈے عیباں تے تواڈیاں خطاواں تے رحمت دے قدم پھیر چھڈاں گے۔ حضرات محترم، میں عرض کر رہا ہاں، اللہ دی محبت کیویں نصیب ہونی ہے؟ اللہ دی محبت میرے نبی دے طریقے نو اختیار کرنے چ نصیب ہونی ہے۔ اللہ اکبر۔ میں دسیا ہے، میں عمل ایسے بیان کرنا چاہنا، اعمال ایسے کہ اللہ مسکرائے، انج دے عمل تینوں دسنے نے جڑے تو کرن لگ جائے اللہ تینوں ویکھ کے مسکراہن لگ جان گے۔ تے میں آغاز اندر دسیا ہے، جنوں اللہ ویکھ کے ایک مرتبہ مسکرا دین، او دی زندگی دے گناہ بھی معاف کر دیتے جاندے نے، جہنم دی اگ دے تے حرام کر دیتی جاندی ہے، اور جنت دے تے واجب کر دیتی جاندی ہے۔ بغیر حسابوں اللہ دی جنت دا مہمان بن جائے گا۔ ہن توجہ کریا جے، غور کریا جے، اللہ دا پیار حاصل کرنے واسطے میرے نبی دا طریقہ اختیار کیتا۔ اللہ اپنے پیاریاں نو ویکھ کے مسکراندے نے۔ ہن میں تانوں دساں کیڑے کیڑے خوش نصیب نے جنہاں نو ویکھ کے اللہ تبسم فرماندے نے، جنہاں نو ویکھ کے اللہ مسکراہن لگ جاندے نے۔
پہلا خوش نصیب تسی جن مسجد دے اندر آئے ہو میرے مسلمان بھائیو، اللہ اکبر، مینوں اللہ دی ہاں امید ہے تسی سارے عقیدہ توحید والے بیٹھے جے، تسی اللہ دی وحدانیت تے ایمان رکھن والے بیٹھے جے۔ اگر انجی گل ہے تسی مبارک باد دے مستحق ہو، تسی خوشخبری دے مستحق ہو۔ پہلا خوش نصیب بندہ ہووے جنوں اللہ ویکھ کے مسکراندے نے، اللہ اکبر، اللہ دی وحدانیت تے ایمان رکھن والا بندہ جڑا اللہ دی ذات نال شرک نہیں کردا، اللہ دی ذات نال کسے غیر نو شریک نہیں بناوندا، توحید پرست بندہ، اللہ دی وحدانیت تے جڑا ایمان رکھے، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے نے۔ اور ایسا توحید پرست جنہوں برادری روکے وہ پھر بھی اللہ دی توحید نال غداری نہ کرے، وہ دے رشتہ دار روکن وہ پھر بھی اللہ دی توحید نال غداری نہ کرے، وہ دے سجن بیلیوں نو مجبور کرن وہ اللہ دی توحید نال غداری نہ کرے، وہ دے ازمائشاں آن، دکھ آن، مصیبتاں آن، وہ اللہ دی توحید نال غداری نہ کرے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ رب العالمین فرماندے نے او لوگ جنہاں آکھیا ساڈا رب اللہ ہے، پھر انہاں تے ازمائشاں دے پہاڑ ٹوٹ گئے، پھر انہاں تے ازمائشاں، انہاں تے دکھ بڑے آئے، مصیبتاں بڑیاں آئیاں، لوگاں نے ماریا بھی، لوگاں تانے بھی مارے، لوگاں نے گلاں بھی سنائیاں، انج دے دنیا اندر آئے۔ اللہ اکبر، گجرا والے دے رہن والے اسی تے سجنا پیچھے لگ کے توحید دا انکار کر دینے اسی تے دنیاوی مفاد اور چند باتاں تے جناب ٹکیاں پیچھے اللہ دی توحید تو پیچھے ہٹ جانے اللہ دی توحید واسطے ایڈیاں لوگاں قربانیاں دتیاں نے، کئی انج دے بھی دنیا تو گزر گئے جنہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے، کئی انج دے بھی دنیا چھڑ کے گئے جنہاں دے بدن اندر لوہے دیاں میکھاں روپ دیتیاں گئیاں، کئی انج دے بھی دنیا چھڑ کے گئے۔ میرے نبی دی صحابیہ دیاں کئی کٹ دیتیاں گئیاں، میرے نبی دی ایک صحابیہ دے بدن دے دو ٹکڑے کر دیتے گئے، میرے نبی دے کہ یار نو انگاریاں تے لٹایا گیا، میرے نبی دے یاراں نو سولی تے چڑھا دیتا گیا، نبی پاک دے صحابہ دے کمر والے پاسیوں نیزے مار کے سینے والے پاسیوں باہر کڑ لے گئے، میرے نبی دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ عنہ دے جسم دا ایک ایک جو علیحدہ کر دیتا گیا، کلیجہ کٹ لیا گیا۔ اللہ اکبر، گجرا والا دے رہن والے قربانیاں بڑیاں دتیاں میرے نبی دے صحابہ، محنتاں بڑیاں کیتیاں دیندار لوگاں، توحید واسطے بڑیاں بڑیاں قربانیاں دینیاں پیاں۔ اللہ اکبر، اس واسطے میرے ویر ازمائش آ جائے، دکھ آ جائے، ٹینشن نہ لیا کر، توحید والے دی عزت بڑی اللہ دی بارگاہ اندر، مشرک بندے دی کوئی عزت نہیں، عزت توحید والے بندے دی ہے۔ مشرک بندہ اللہ اکبر ذات محترم کوئی عزت نہیں جے رکھدا، جے مشرکاں دی عزت ہوندی نمرود دے سر وچ جتیاں کدی نہ وجدیاں، جے مشرکاں دا اللہ دیاں کوئی مقام ہوندا، کرون جیسے کافر نو انیاں دولتاں دے باوجود زمین اندر زندہ نہ دھنسا دیتا جاندا، جے مشرکاں دا اللہ دی بارگاہ وچ کوئی مقام ہوندا۔ حضرات محترم فرعون کول بڑی وڈی سلطنت سی، اے جناب اپنے علاقے دا بادشاہ کہلواندا سی تے اپنا جناب دعویٰ کردا سی انا ربکم الاعلی، اللہ نے غوطے دے دے کے پانی اندر ڈبو کے ماریا۔ مشرکاں دی اللہ دی بارگاہ وچ عزت نہیں۔ ویکھ میرے نبی دا سکا چاچا ابو لہب اللہ اکبر مکے دا چودھری بھی ہے، شکلوں سونا بھی بڑا ہے پر مشرک ہے۔ اللہ فرماندے نے تبت یدا ابی لہب متب ما اغنا عنہ مالہ وما کسب، اللہ اکبر برباد ہویا، جہنم دا ایندھن بنیا۔ مشرکاں دی اللہ دی بارگاہ وچ کوئی عزت نہیں، عزت توحید والیاں دی ہے، مقام توحید والیاں دا ہے۔ مکہ دی سرزمین تے ایک جوان ہے، کالے رنگ والا ہے، موٹے موٹے ہونٹاں والا ہے، میرے نبی دا غلام ہے۔ او یار آپ بھی غلام ہے، ایدی ماں بھی غلام ہے، ایدا باپ بھی غلام ہے، غریب جا بندہ ہے تے مکے دی سرزمین تے اللہ دی وحدانیت دا اعلان کر دیتا ہے۔ اللہ اکبر، ہر ویلے کہندا ہے احد احد، اللہ ایک ہی ہے، اللہ دا کوئی شریک نہیں، اللہ دا کوئی مد مقابل نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا ہے نہ کوئی بھرنی والا ہے،
ایک پوری کائنات دا مالک و خالق اللہ، ایک پوری کائنات دا رازق و داتا اللہ۔ مشرکین مکہ نے بڑیاں سزاواں دتیاں، بلال نو تپدے صحراواں تے لٹاندے، مکے دے نکیلے پتھراں تے لٹاندے، کدی میرے بلال نو انگاریاں تے لٹاندے، کدی سینے تے بھاری پتھر رکھ کے میرے بلال نو ماریا جاندا، ایک ایک جسم دے جز وچوں خون دے آنسو نکل رہے ہوندے، تلوار لے کے سر تے دشمن کھڑے ہو جاندے۔ بلال ہن تیرا کی خیال ہے؟ بلال ماراں کھا کے بھی کہندا اللہ احد۔ میرے بلال فرماندے اللہ ایک ہی ہے، اللہ دا کوئی شریک نہیں۔ حضرات محترم مشرکاں دے انجام بھی تیرے سامنے، توحید پرست دا مقام تیرے سامنے رکھا۔ اللہ دی توحید نال غداری نہیں کیتی، مارا کھادیاں نے، جسم تے اپنے ضرباں لوائیاں نے، اللہ دی توحید نال غداری نہیں کیتی۔ چلدا مکے دے پتھریلے نوکیلے پتھراں تے پیا ہے، اللہ اندے چلن دیاں آوازاں جنت دیاں حوراں نو سنائی جاندا ہے۔ مقام توحید والے آندا حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اُتے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے غور پیا، ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا، ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے، دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا۔ او تسی ویکھ لو اپنا ٹل لا کے، رب نے رنگ بلال دا ونڈ چھڑیا، ہر سونے مکھڑے تے تل لا کے، کالے رنگ وچ جمال تکے آئے، حبشہ دا ایک لال تکے آئے، جس نے سونا بلال تکے آئے، آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا، ٹردا اے او زمین اُتے جنتاں دے وچ شور پیا۔ اللہ اکبر۔ ذات محترم پہلے خوش نصیب جنہاں نو ویکھ کے اللہ مسکراندے نے، او توحید پرست بندے۔ اللہ اکبر کہ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت اندر لوگ گروہ در گروہ لے آندے جان گے، ایک گروہ ایک لشکر رستے چ رک جائے گا، ٹھہر جائے گا، آواز آئے گی تسی اگے کیوں نہیں پیاندے، ایک جگہ تے رک گئے ہو کی گل ہے تانوں؟ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے، اے آواز دین گے توحید پرست، اسی اللہ دے حکم دے انتظار اندر ہاں، اللہ دا ڈر آئے گا اسی اگے آ جاواں گے، مولا کریم دے حکم دے انتظار اندر ہاں، آواز آئے گی تسی اپنے رب نو ویکھیا اے، اللہ تعالیٰ دی زیارت کیتی ہوئی جے، اے کہن گے جی نہیں اللہ دی زیارت کوئی نہیں کیتی ہوئی، اسی رب دا دیدار کوئی نہیں کیتا، میرا تصور آندا ہے اہل توحید کہن گے امید اج مولا دیدار کرا دین گے، اس واسطے تے مارا کھاندے رہے ہاں، لوکاں دے تانے برداشت کردے رہے ہاں، لوگ گلاں سناندے سن، اسی توحید والے بن کے پھر بھی رہے۔ اللہ اکبر، اج اللہ دیدار کرا دین گے، آواز آئے گی اگر کائنات دا رب تواڈے سامنے سارے اپنے نور دے پردے ہٹا کے تانوں اپنا دیدار کرا دے، اللہ تواڈے سامنے آ جان تے پھر تواڈا کی خیال ہے؟ تسی اللہ نو پہچان لو گے؟
اللہ دی ذات نو پہچان لو گے، اہل توحید کہن گے جی اسی بالکل پہچان لواں گے، فوراً پہچان لواں گے۔ آواز آئے گی یار بڑے عجیب بندے ہو، ادھروں کہندے ہو اللہ اکبر، لو جی اسی اللہ نو ویکھے ہی کوئی نہیں، اللہ دی زیارت کیتی کوئی نہیں، ادھروں کہندے ہو اللہ سامنے ساڈے سامنے آ جائے اسی پہچان لواں گے۔ کیویں پہچانو گے؟ جس چیز نو بندے ویکھے ہی نہیں اونوں بندہ کیویں پہچان لے گا؟ تے اہل توحید اوتھے بھی اللہ دی توحید بیان کرن گے، کہن گے جی اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں، اللہ دی مثل ہی کوئی نہیں، تے جڑا ہے ہی بے مثال انہوں ویکھ کے اسی ضرور پہچان لواں۔ جڑا سب تو انوکھا تے نرالا ہے انہوں ویکھ کے اسی کیوں نہ پہچاناں گے؟ اللہ اکبر آقا فرماندے نے جدوں یہ توحید براستے جملہ بولن گے اللہ تعالیٰ انہاں نوں ویکھ کے مسکران لگ جان گے، اللہ انہاں نوں ویکھ کے تبسم فرمان گے میرے بندے اج وی عقیدہ توحید تے پکے کھڑے ہوئے نے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے اس عقیدے تے استقامت اختیار کر گئے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نو ویکھ کے مسکران گے جڑے دنیا تے کیا کردے سن رب دا کھائے رب دا گائے غیران دے در تے اسی کیوں جائے، رب دا کھائے رب دا گائے غیران دے در تے اسی کیوں جائے، مر سکدے کٹ سکنے بوا رب دا نہیوں چھڈ سکدے بوا رب دا نہیوں چھڈ سکدے پکی یاری رب نال لائیے غیران دے در تے اسی کیوں جائیے۔ پہلا خوش نصیب بندہ توحید والا جنہوں اللہ ویکھ کے مسکران لگ پیندے نے، میں عرض بار بار پیا کرنا جنہوں اللہ ایک بار ویکھ کے مسکرا دین او دے گناہ بھی معاف نے، او دے تے جہنم دی اگ بھی حرام ہے، او دے تے جنت بھی واجب کر دیتی گئی ہے۔ دوسرا خوش نصیب جنہوں اللہ ویکھ کے مسکران دے نے، حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، آقا فرماندے نے ادھی رات دا وقت ادھی رات دا وقت یعنی نماز تہجد دا وقت ہو گیا ہے، بندہ آرام کر رہا ہے، انہوں آرام دی ضرورت بھی ہے، وہ دی اہلیہ اون دی بیوی بھی دے کولے، انہیں اپنی بیوی تو بھی الگ ہو گیا، اپنا آرام بھی ترک کر دیتا ہے، اٹھیا ہے، انہیں وضو بڑھا لیا اور اللہ دی بارگاہ نماز تہجد پڑھن واسطے آ گیا ہے، اللہ دی بارگاہ کھڑا ہو کے نماز تہجد پڑھن لگ گیا ہے۔ اللہ اکبر، اللہ ایسے بندے نوں ویکھ کے مسکران لگ جاندے نے۔ اللہ فرماندے نے میرے بندے نو اپنے آرام دی بڑی ضرورت ہے، میرے بندے نو اپنے آرام دی بڑی ضرورت ہے، اپنی بیوی او دے کولے مگر انہوں اپنی بیوی پیاری نہیں، انہوں میری عبادت پیاری ہے، انہوں اپنا آرام پیارا نہیں، انہوں میری عبادت پیاری ہے۔ اوے بیوی بچیاں واسطے حرام حلال دی تمیز نو بھلا جان والیا، اے خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے، ادھی رات نو اٹھیا ہے، اپنی بیوی تو الگ ہو گیا ہے، اپنا آرام چھڑ دیتا ہے تے وضو بنا کے اللہ دی بارگاہ دے اندر آ کے سجدے کرن لگ گیا ہے۔ دنیا ستی پئی ہے، اے رب نو رو کے مناندا پیا ہے، اللہ اینو ویکھ کے مسکران لگ جاندے نے۔ گجرانوالا دے رہن والے ہو، اے عمل بڑا وڈا عمل جے، میں کیا کرنا مومن بندے دا انتہائی قیمتی عمل نماز تہجد ہے۔ اللہ اکبر، مومن بندے دا بہترین ہتھیار نماز تہجد ہے۔ نماز تہجد پڑھیا کرو، اللہ نو منایا کرو۔ جان دے ہو محبوب فرماندے نے اللہ تعالیٰ ہر رات نو پچھلی رات نو اللہ تعالیٰ پہلے آسمان تے آ جاندے نے اور اللہ آوازاں دیندے نے، ہے کوئی میرے کولوں منگن والا، ہے کوئی میرے کولوں سوال کرنے والا، کوئی ہے وے جڑا میرے کول سوال کرے میں اپنے بندے نو عطا کرا۔ پر ساڈا حال کی ہے، اسی اٹھتے ہی نہیں، اسی رب کول منگدے ہی نہیں۔ اوے ویکھ میرے مسلمان ویریا، میرا اللہ کتنا غفور و رحیم ہے، میرا اللہ کتنا کریم ہے، میرا مولا کتنا کریم ہے۔ سارا دن اللہ دے علم اندر ہے۔ گجرانوالا دے اندر زناکاریاں بھی ہوئیاں نے، گجرانوالا دے اندر سود خوریاں بھی ہوئیاں نے، گجرانوالا چ لوگاں نے یتیماں دے مال بھی کھادے نے، گجرانوالا چ لوگاں نے
جھوٹ بھی بڑے بولے نے، بڑے بڑے گناہ بڑی بڑی فحاشی کیتی گئی ہے، پر سال اندر ایک رات بھی انج دی نہیں گزرا والا تے رہن والے ہو میرا اللہ پہلے آسمان تے آ کے آوازاں نہ ماردا ہوے ہے کوئی میرے کول منگن والا، اوے پاپیا سارا دن بدیاں وچ گزاریا ہی ہونی، آ جا میرے در تے میرے کول معافی مانگ لے میں تینوں معاف کر دیاں، آ جا میرے کول گناہگارا میرے کول دعا مانگ میرے کول توبہ کر میں تینوں معاف کرنا آیا واں، اولاد چاہیے اولاد لے لے، او قبراں پہ جا کے سجدے کرن والے آ تے لوکاں کول اولاداں دے سوال کرن والے آ، اکھے جی بڑیاں دعاواں کیتیاں لبھی نہیں فلاں جگہ پوچھ پان، کدی اٹھے تہجد دے ویلے کدی رب دی بارگاہ سوال کیتا ہی آ کے اللہ تے آپ آ کے کہندا ہوندا مانگ لے میرے کولوں، ادھی ادھی رات نو اسی فیس بک تے واٹس ایپ تے لگے ہونے آ تے جدوں رب نو منان دا ویلا ہوندا اودوں اسی خراٹے مار رہے ہونے آ، سانوں ہوش کوئی نہیں ہوندی، اللہ دے او بندے او نماز تہجد پڑھن والے بن جاؤ، مولا کریم تواڈے تے بڑے راضی ہون گے، اللہ اکبر میریاں ماواں بہناں آئیاں نے، اللہ اکبر بزرگو اپنیاں بیٹیاں دے معاملات جگر دکھی ہو نماز تہجد پڑھیا کرو، اپنیاں بیٹیاں نو تلقین کرو میری بہناں نماز پڑھیا کر، ادھی رات نو اٹھ کے تہجد پڑھیا کر میری بیٹی نماز تہجد پڑھیا کر، اللہ اکبر دسو اپنیاں بہناں اپنیاں بیٹیاں نو پیغام دیو نا نماز تہجد والا جان دیو ایک کتنا بڑا عمل ہے کتنا بڑا، جیڑی میری بہن اپنے کار چ پریشان ہے او دا خاوند او دے نال چنگا سلوک نہیں کردا نقصہ دے کے چلیا نماز تہجد پڑھیا کرے اللہ تعالی ٹینشن دور کر دین گے، جان دیو نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدہ امی حفصہ رضی اللہ تعالی عنہا دے نال ناراض ہو گئے، میرے نبی فرماندے میں فیصلہ کر لیا میں حفصہ نو ہنجی طلاق دے دینی ہے میں چھڑ دینا حفصہ نو، اللہ اکبر آسمان تو حضرت جبرائیل علیہ السلام میرے نبی کو آ گئے فرمایا سونیا اللہ کہندا ہے حفصہ نو طلاق نہ دیا جے حفصہ نو نہ چھڑیا جے، اللہ اکبر فرمایا جبرائیل میں تے فیصلہ کر لیا سی، فرمایا اللہ دے نبی جی اللہ کہہ رہے ہیں نہیں طلاق دینی، ٹھیک ہے جبرائیل جی میں اللہ دا حکم ہے پر دس تے صحیح وجہ کی ہے، تے حضرت جبرائیل فرماندے نے سونیا تہاڈی بیوی حفصہ اینی نیک عورت ہے جدوں دنیا سو جاندی ہے حفصہ نماز تہجد پڑھن واسطے مصلی تے کھڑو ہو جاندی ہے، نماز تہجد پڑھدی سی، اللہ تعالیٰ کہہ رہے ہیں حفصہ نو طلاق نہیں دینی، اللہ اکبر میری بہناں گھر وچ سکون چاہیدا ہے نماز تہجد پڑھیا کرو، اج دکھاں پریشانیاں چ گھرے پئے ہو نماز تہجد پڑھیا کرو، بیماری بڑی وڈی آخر جی کرونا والی بڑی وڈی بیماری آ گئی ہے پوری دنیا دا دیوالیہ ہو گیا، لوگاں بہ کے میڈیا تے بڑے بڑے تنوں فارمولے دسے ہونے نے اے فقیر بھی تواڈے واسطے نقصہ لے کے آیا جے، اللہ اکبر اوے کرونا جیڈی وڈی مرضی بیماری ہوے اللہ دی قسم ہے میرے رب نالوں کوئی چیز بھی وڈی نہیں، اللہ اکبر اللہ سب نالوں وڈا ہے، اللہ دی بارگاہ چا رب نو منا اللہ دی بارگاہ نماز تہجد پڑھ کے اللہ کو دعا کر ویکھ بیماری دور ہوندی ہے کہ نہیں ہوندی، نجات لبدی ہے کہ نہیں لبدی، میرے مسلمان بھائیوں نماز تہجد پڑھیا کرو، آقا فرماندے نے جیڑا بندہ نماز تہجد پڑھدا ہے اپنا آرام چھڈ کے اللہ انہوں بھی ویکھ کے مسکران لگ جاندے نے، اور میرے نبی نے ایسے جوڑے نو رحمت والیاں دعاواں نال نوازیا ہے، فرمایا میاں بیوی آرام کردے پے نے، بیوی اٹھ جاندی ہے اپنے خاوند نو کہندی اٹھ اللہ دیا بندیا اللہ نو منان دا وقت ہو گیا ہے آ جا، اٹھدا نہیں او دے چہرے تے پانی دے چھٹے مار دیے او اٹھ جاندا ہے، ایویں خاوند اٹھ جاندا ہے وہ اپنی بیوی نو اٹھا کے میاں بیوی دونوں نماز تہجد پڑھ دے، میرے نبی فرماندے نے رحم اللہ اللہ اکبر اللہ سونیا اس جوڑے تے رحمت نازل فرما برکتاں نال نواز دے، گجراں والا دے رہن والے ہو اٹھیا کرو ادھی رات نو رب نو منایا کرو، رب نو مانگ سہی اللہ کو اٹھ کے، بندے آندے نے ساڈی سندا کوئی نہیں اوے منگن دا ول نہیں آندا تینوں منگیا کر اللہ تعالی کولو، اللہ تے دین واسطے پہلے آسمان تے آیا ہوندا ہے، اوے رب سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے،
ਉਹਨੂੰ ਕਿਹੜਾ ਫਕੀਰੀ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦੀ, ਉਹਨੂੰ ਕਿਹੜਾ ਫਕੀਰੀ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦੀ, ਕਦੀ ਭੁੱਖ ਉਹਦੇ ਵੇੜੇ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ। ਉਹ ਜਿਹਨੂੰ ਮੇਰਾ ਅੱਲਾ खुशहाल कर दे, कोई मंगे ता सैयो माला माल कर दे जी, कोई मंगे ता सैयो माला माल कर दे। दिन चढ़दे जिवें तारे लुक जांदे ने, ओदी जिंदगी चों गम एवें मुक जांदे ने, ओदी जिंदगी चों दुख एवें मुक जांदे ने। जेड़ा कल्ले अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे ता सैयो माला माल कर दे, कोई मंगे ता सैयो माला माल कर दे। हज़रात मोहतरम दो बंदे जिन्होंने अल्लाह वेख के मुस्कुरांदा, तीसरा बंदा तुहाडे सामने बयान करा। महबूब फरमाते ने तीसरा बंदा जज्बा सार रखने वाला बंदा, एसार यानी अपनी ज़रूरत भी है, इस दे बावजूद दूसरे दे काम आंदा है। वयूसिरून अला अनफुसिहिम वलौ कान बिहिम खसासा। जेड़ा बंदा दूसरे दे काम आंदा है ना, अल्लाह ताला उस बंदे नूं ही वेख के मुस्कुरान लग जाते ने। अल्लाहु अकबर मेरे वीरो, अज लोग कहते हैं लो जी साढ़े अपने ही बड़े मामलात ने, अपनी ही बड़ियां टेंशनां ने। और मेरे भाई बिल्कुल ठीक है, मुल्की हालात मेरे भी सामने ने, मगर बंदा चंगा होवे, अल्लाह दा महबूब होवे, जेड़ा अपनी ज़रूरत के बावजूद दूसरे बंदियां दे भी काम आए। अल्लाहु अकबर, दूसरे दे काम आया कर, दूसरियां दे दुख वंडाया कर। रमज़ान मुबारक दा मुकद्दस महीना आ रहा है, इस महीने दे अंदर रोज़े रखने ने, अल्लाह दी इबादत करनी है। ख्याल करे जे यार तुहाडे हमसाए कुछ गरीब भी होणगे, उन्हां दे घर भी राशन पहुंचाया जे, मोहल्ले च यतीम भी होणगे, उन्हां दे घर भी राशन पहुंचाया गए। तो ही तुहाडे मोहल्ले च बेवारतां भी होणगियां, उन्हां दे घर भी राशन पहुंचाया जे। अल्लाह बड़े राजी होंदे जे। अल्लाहु अकबर, जज्बा सार रखिया कर, एक दूजे नूं तरजीह दिया कर अपने आप तो, अल्लाह बड़े राजी होंदे ने इस मामले दे अंदर। सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे अंदर इतना एहसार होया करदा सी, इतना एहसार। हज़रात मोहतरम तवज्जो करिया जे, हज़रत अली पाक रज़ी अल्लाह तआला फरमाते ने, एक दिन असी बैठे हैं साहबा 4-5 खाना खाण वास्ते, ते बर्तन दे अंदर शोरबा ही शोरबा है, एक गोश्त का टुकड़ा है, ते 6-7 बंदे बह के खाण वास्ते। जिदे सामने गोश्त का टुकड़ा आंदा है, वो दूसरे दे सामने कर देंदा, मैं नहीं खाना, मेरा दूसरा भरा खा लै, मैं नहीं खाना, मेरा तीसरा भाई खा लै। हत्ता के सारे इंजी करी जा रहे। साहबा खाना खा लिया सैर हो के, गोश्त का टुकड़ा बाकी रह गया, यार बर्तन साफ करना है। अली पाक तुसी खा लो गोश्त का टुकड़ा, पर मैं नहीं खाना, तुसी खा लो। वो दूसरा कहता नहीं तुसी खा लो। ते मेरे अली पाक ने पता है की कीता, इंज टुकड़िया गोश्त का टुकड़ा चुकिया ते जिन्ने बंदे नहीं उन्ने ही उनके टुकड़े कर दिते, उन्ने ही उनके हिस्से कर दिते। जज्बा सारे इंज दा होना चाहिए, एक दूजे नूं तरजीह। साडे सामने असीं ते कहने सब कुछ सानू लभे, दूसरे नूं कुछ ना लभे। अपनी दुकान ते तवीज़ लिखा के लाया है, मेरी दुकान बहुती चले, फलां दी बंद हो जाए, ओदी रुक जाए, ना भी रहा। मुसलमान बंदे दा शेवा ही नहीं। महबूब फरमाते ने उतनी देर तक तुसी कामिल ईमान वाले हो ही नहीं सकते जितनी देर तक तुसी जो अपने वास्ते पसंद करते हो वो दूसरे मुसलमान वास्ते भी पसंद करो। क्या असी अपने वास्ते खसारा बर्दाश्त करने, अपने वास्ते नुकसान पसंद करने नहीं करते, फिर दूजे वास्ते क्यों करते ने? अल्लाह दे बंदे मुसलमान ते एहसार करने वाला होंदा है, दूसरे नूं तरजीह देना। हदीस पाक अंदर आंदा है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मदीना तैयबा दे अंदर आका अलैहिस्सलाम कोल एक मेहमान आ गया। मेहमान ते अल्लाह दे नबी नूं कहंदा, अल्लाह दे नबी जी मैनूं बड़ी भुख लगी है, बड़ी शदीद भुख लगी हुई है। ते हुजूर फरमांदे ने मेरे साहबा जाओ ना मेरे घरां चों पता कराओ, किसे घर विचों खाना मिल जाए ते लैके आओ। अल्लाह दियां मर्जियां किसे घरों भी खाना नहीं लभ्या। ते आका फरमांदे ने है कोई मेरा ऐसा यार जेड़ा इस मेहमान नूं लै जाए, इनू खाना खिलाए दी खिदमत करे। एक अंसारी साहब भी खड़ा आया, जी महबूब सुनिया मैं लैके जाना। वो लैके चला गया, अपनी बीवी नूं कहन लगा कर्मा वाली है अज मेहमान आया है, अज मेहमान आया है बड़ी दूरों, नबी पाक दा परौणा है,
اللہ دا پرونا ہے، مہمان اللہ تے اللہ دے رسول دا ہے، اینوں کھانا کھلانا ہے تے مدینے اندر قید پہ ہویا ہے، کھان نو چیز کوئی نہیں لبدی۔ بیوی کہندی اللہ دے بندے حالات دا تینوں پتہ ہے، کھانا تھوڑا جا کھا رہے وے، میں سوچیا میں تے میرا خاوند اسی بھوکے سو جاواں گے تے بچیاں نو کھانا کھلا چھڈاں گے تے بچے بھی بھوکے نے، تسی بھی بھوکے ہو۔ فرمایا میں تے بڑے جان لے کے آیا پر ہونا میں بھوکا نہیں جان دینا۔ تے بیوی بھی کوئی کرما والی ہے، بڑی ایمان والی، میرے نبی دی صحابیہ، کہن لگی کوئی گل نہیں میرے سر دے تاج، گھبرایا جے نہ، پریشان نہ ہویا جے، اج میں مثال ہی رقم کر دینی ہے، اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوریاں دے کے میں بھوکیاں سوا دینی ہاں تے مہمان نو کھانا کھلا دینی ہاں۔ اللہ اکبر، جان دے اولاداں والے ہو، ماں باپ تے اپنے منہ دے لقمے بھی اپنی اولاد دے منہ وچ پا دیندے نے، ایک ایسے خوش نصیب لوگ نے۔ اللہ اکبر، اپنے بچے بھوکے سوا دیتے، مہمان نو کھانا کھلا رہے، دیوا بند کر دیتا ہے، مہمان دے کول بیٹھ کے میرے نبی دا یار ایویں ہی منہ ہلائی جاندا ہے، مہمان رج کے کھانا کھا لیا، صبح فجر دی نماز دا وقت ہے، مسجد نبی چلے گئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہوں ویکھ کے مسکران لگ پے تے کہندا ہے سونیا معاف کریا جے، انج لگدا ہے کہ تانوں اللہ نے دس دیتا سی مہمان دی خدمت چنگی نہیں کر سکے، کیا عجیب ایمان ہے انہاں لوگاں دا پرہیزگاری۔ میں تو ایک دن کسی نوں کھانا کھلا لئیے 6 مہینے تانے مارنے ہاں، اوے ساڈا کھا کے ساڈے اگے بولنا ہے، مگر قربان جاواں کیسے خوش نصیب لوگ نے۔ نبی پاک دا صحابی کہندا سونیا لگدا ہے خدمت چنگی نہیں ہوئی تے میرے نبی فرماندے نے پریشان نہ ہو یار، تو تے تیری بیوی نے رات جڑا عمل کر کے وکھایا ہے، جڑا جذبہ سار وکھایا ہے، میں کلا زمین تے نہیں پیا مسکراندا، آسمان تے اللہ بھی تانوں ویکھ کے مسکرائی جاندا سی۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اے وہ لوگ نے جڑے اللہ دی رضا واسطے دوسرے نو ترجیح دیندے۔ اللہ اکبر، قربان جائیے صحابہ تو ہو گئے قربان اسی وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، ہو گئے قربان اسی وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، چھڈیا نہ کلمہ بلال سونے دا، دل وچ رکھ دا خیال سونے دا، ست دل وچ رکھ دا خیال سونے دا، کافراں نے لا چھڑے پورے پورے ٹل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا، ستے ہوئے چہرے ساڈے گئے گھن کھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، سب کچھ آقا تو نثار کیتا ہے، کئی واری خالی گھر بار کیتا ہے، کئی واری خالی گھر بار کیتا ہے، کیتی نہ صدیق تابے داری وچ ڈھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ تعالیٰ اعمال ایسے کہ اللہ مسکرائے، جڑا بندہ توحید والا ہے اللہ انہوں ویکھ کے مسکراندے نے، جڑا بندہ نماز تہجد پڑھے اللہ انہوں ویکھ کے مسکراندے نے، جڑا بندہ جذبہ احسان رکھے دوسرے نوں ترجیح دے اللہ انہوں ویکھ کے مسکراندے نے، تے آقا فرماندے نے اللہ انہوں بھی ویکھ کے مسکراندے نے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دے، اللہ واسطے اپنے ہاتھ کھول دیندا ہے نا، اللہ دے رستے چ مال خرچ کرنے والے بندے نوں اللہ کہندے نے میرے بندے نے مال بڑی محنت نال کمایا ہے، اینوں پیارا بھی بڑا ہے پر میرے رستے دین لگا سوچدا ہی نہیں، صبح شام اللہ دے رستے چ مال خرچ کرنے والا بندہ اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے نے۔ اللہ کول دعا ہے اج دی حاضری اندر جو بیان ہویا اللہ قبول فرما لے۔ پائیاں ایک فرمائش کیتی ہے والدین دے حوالے نال ایک نظم سنا دیو، چلو میں سنا دینا انشاءاللہ، پھر کدی ملاقات ہوئی تفصیلی باتاں ہون گیاں۔
آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں ماں باپ دی خدمت کر اس گل نو بھلاویں نہ کدی ماں نو رواویں نہ جے باپ دعا کر دے ٹل جان بلاواں جے باپ دعا کر کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں ود جانیو ساواں فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے ماشاءاللہ یہ سن ساڑھے اج دے بڑے ہی پیارے مہمان جو کافی دور دراز دا سفر کر کے آئے نے حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب